مسلمانوں میرا نبی کریم رؤوف الرحیم اپنی بیٹی نے اٹھا کے نبی نے سینے لا لیا سینے لا کے میرے نبی نے بچی دی پیشانی دے بوسا دیتا حضور اپنی بیٹی نو پہ چوم دینے مسلمانوں میرے نبی اپنی بیٹی نال پیار پہ کر دینے ویلا گزردہ گیا مسلمانوں اے میرے نبی دی او بیٹی ہے جدے متعلق حضور نے فرمایا فاطمہ بضعۃ منی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے وجدان مووی والے اللہ توانو سلامت رکھے انہاں پوری دنیا دے اندر سوشل میڈیا دے ذریعے اے ویڈیو چلانی ہوندی ہے تاکہ پوری دنیا دے اندر پتہ لگنا چاہیے بابڑیاں والا دی سرزمین تے بہ کے جامعہ مسجد علی المرتضیٰ دے اندر بہ کے اے نبی دے غلام نبی دی بیٹی دا ذکر پہ کر دینے اے پتہ کیڑی حال ہے میرے نبی کریم دے غلام سیدنا صدیقی اکبر آندے نے یا علی تسی میرے بھی مولایو کائنات دے بھی مولایو اللہ اکبر دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گردہ ہے سنگار فاطمہ مولا علی دے گردہ ہے شنگار فاطمہ ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ اور زہرا جدوں بھی آؤندی کھڑے ہو جاندے نے مصطفیٰ اینو تعظیم کہہ دیاں یا پیار فاطمہ اینو تعظیم کہہ دیاں یا پیار فاطمہ ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ اے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ اور جنت چ حکم ہوے گا نظراں جھکا لو جنت چ حکم ہوے گا نظراں جھکا لو بابل دی لے کے آ رہی ہے دستار فاطمہ بابل دی لے کے آ رہی ہے دستار فاطمہ ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گردہ ہے شنگار فاطمہ اور بخشے کدی نہ جان کے حامی یزید دے اور بخشے کدی نہ جان کے حامی یزید دے کیوں ہے جس تے ناراض فاطمہ
مولا علی دے گردا ہے شنگار فاطمہ اور سردار جو بھی منگنائی در فاطمہ تو منگ سردار جو بھی منگنائی در فاطمہ تو منگ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گردا ہے شنگار فاطمہ حمد و ثنا تو بعد تاجدار عرب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مصطفیٰ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آدھی بارگاہ اقدس دے اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے تو بعد صاحب صدر گرامی قدر شوکت اسلام حاضرین و سامعین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اج دا جمعۃ مبارک دا عزت و شرف والا دن اللہ اس دن دا صدقہ کشمیر فلسطین ایران عراق چینیاں برما دے مظلوم مسلمانہ دی اللہ خیر فرمائے اور غزہ دے مسلمانہ دی خیر فرمائے اور اسلام دا بول بالا فرمائے حضرت گرامی قرآن مجید فرقان حمید دے اندر ربی عالم نے فرمایا ہے فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَغِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ اس آیت مبارکہ دا شان نزول ایک ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نے جدو نجران دے عیسائیاں نو حضور نے دعوت دیتی اور وہ جدو حضور دی دعوت تے حاضر ہوئے انہا عیسائیاں نے حضور نو آکھیا کہ تواڈا حضرت عیسیٰ علیہ السلام دے بارے کی خیال ہے حضور آندے نے میں عیسیٰ علیہ السلام نو اللہ دا نبی ماننا اللہ دا نبی ماننا تو حضور نے فرمایا کہ تواڈا اہل نجران دا حضرت عیسیٰ علیہ السلام دے بارے کی خیال ہے انہاں آکھیا ہے اسی تے حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا ماننے ہاں اس وقت اللہ نے جبریل نو فرمایا جا جبریل قرآن لے جا جبریل میرے نبی دی بارگاہ چاہیا آکے اندر سونیاں اللہ پہ فرماندہ ہے ان نل تسی مبالے دا چیلنج کرو قرآن نازل ہویا جب تسی سبحان اللہ آکھو تو پھر میں پڑھا قرآن اللہ دا قرآن اعلان کر رہے ہیں رب عالم نے فرمایا فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَغِلْ فَلْنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ رب عالم نے فرمایا سونیاں لب کھولو انہوں اعلان کر دیو میرے نبی کریم نے فرمایا جاؤ تسی بھی اپنے بیٹے لے آؤ اسی بھی اپنے بیٹے لے آؤنے ہیں تسی بھی اپنی عورتاں لے آؤ اسی بھی اپنی عورتاں لے آؤنے ہیں تسی بھی اپنی جانا لے آؤ اسی بھی اپنی جانا لے آؤنے ہیں مبالہ کر لینے ہیں نبی کریم نے جدو مبالے دا چیلنج کیتا اہل نجران وچوں جڑے عیسائی نے
نے وہ بھی اپنے بیٹیاں دی جگہ تے بیٹے لائے. میرے نبی نے فرمایا مبالغہ کر لینے ہاں جڑا سچا ہوے گا جڑا جھوٹا ہوے گا فنجعل لعنت اللہ علی الکاذبین. جڑا جھوٹا ہوے گا او دے تے اللہ دی لعنت ہوے گی. کائنات علیوں میرے نبی کریم رؤوف الرحیم اپنے گھر دے اندر تشریف لے آئے نے. میرے نبی کریم نے فرمایا اے زہرا جی آقا. فرمایا میرا حسن کتھے وے میرا حسین کتھے وے. فرمایا میرا علی کتھے وے. مخدوم کائنات آندیاں نے اے بابا حسن بھی ایتھے ہی ہے حسین بھی ایتھے ہی ہے علی بھی ایتھے ہی ہے. میرے نبی کریم نے فرمایا حسن تسی بھی آ جاؤ حسین تسی بھی آ جاؤ علی تسی بھی آ جاؤ زہرا تسی بھی آ جاؤ. میرے نبی کریم دی بارگاہ دے اندر مولا حسن مجتبی بھی آ گئے مولا حسین پاک بھی آ گئے. عورتاں دی جگہ تے حضرت مخدوم کائنات نو لے لیا تے جدو جانا دی واری آئی صحابہ آندے نے اساں سوچیا نبی دا تے بیٹا ہی کوئی نہیں اج نبی کنوں اپنا بیٹا بنان گے. بیٹیاں دی جگہ تے مولا حسن حسین نو لے لیا. عورتاں دی جگہ تے حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ عالمہ معلمہ شاہدہ شاکرہ عتیقہ صدیقہ نور نظر مصطفیٰ جناب سیدہ فاطمہ الزہرا حضرت مخدوم کائنات نو لے لیا. میرے نبی کریم نے جدو جانا دی واری آئی فرمایا علی تسی بھی آ جاؤ تسی بھی آ جاؤ. علی محمد دی جانے علی محمد دی جانے علی محمد دی جانے. میرے نبی کریم رؤوف الرحیم نے فرمایا حسن تسی میرے دائیں ہاتھ دی انگلی پھڑو حسین تسی میرے بائیں ہاتھ دی انگلی پھڑو. فرمایا زہرا تسی میرے مگر آ جاؤ. زہرا مگر آ گئیاں. فرمایا علی تسی زہرا دے مگر آ جاؤ. میرے نبی کریم رؤوف الرحیم دا نورانی تے روحانی قافلہ لگیا ہوندا ہے حسین قافلہ لگیا ہوندا ہے. عاشقاں دے سردار نے بڑے کمال دی ترجمانی کر کے آکھیا ہے اللہ اللہ نبی دا گھرانہ یہ گھرانہ وراء الورا ہے. اللہ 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 نبی دا گھرانہ یہ گھرانہ وراء الورا ہے. اس میں حسنین ہے فاطمہ ہے اس میں مولا علی مرتضیٰ ہے. اللہ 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 اے نورانی تے روحانی حسین مبالغہ قافلہ لگایا ہوندا ہے مبالغے واسطے قافلہ لگایا ہوندا ہے حسین قافلہ لگایا ہوندا ہے. انہاں عیسائیاں دے نجران دے کافرے وچوں ایک وڈا پادری عیسائی بولیا انہیں آکھیا عیسائیوں اے جیڑا قافلہ لگایا ہوندا ہے اے دے چہریاں تے نور پیا چمکدا ہے. سورج دے نور نالو زیادہ پیا چمک دے چن دے سورج نالو سورج دے چن نالو زیادہ نور پیا چمک دے. او عیسائیوں جے انہاں نے بد دعا کر دیتی قیامت تک کوئی عیسائی باقی نہیں رہے گا. کوئی عیسائی جڑے نے او نبی دے قدماں چ ڈگ پے جڑے نبی دے قدماں چ ڈگ پے او نبی دے ہو گئے کچھ بھج گئے جڑے قدماں چو گئے. میرے نبی نو آندے نے سونیا مازاغ دے نینا والیا علم نشرہ دے سینے والیا واللیل دیاں زلفاں والیا حام میم
حرمہ والیا مکے والیا مدینے والیا میرے نبی کریم رؤوف الرحیم دی بارگاہ چ کچھ عیسائی حضور دی بارگاہ دے اندر آندے نے حضور کلمہ پڑھاؤ اپنا غلام بناؤ حضور نے انہاں نوں کلمہ پڑھا کے اپنا غلام بنا لیا او دنیا والیو میرے نبی کریم رؤوف الرحیم دا حسین نورانی تے روحانی حسین قافلہ لگے ہوندا ہے عاشقاں دے سردار نے کیا خوب آکھیا ہے اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ نہیں تے چلو میرے اللہ حضرت دی بارگاہ دے اندر اللہ حضرت نے بڑے کمال دی ترجمانی کر کے آکھیا ہے اللہ حضرت نے کیا خوب آکھیا ہے تو گئے این نور تیرا سب گھرانہ نور کا تو ہے این نور تیرا سب گھرانہ نور کا حضرات پتہ کیڑی حال ہے جنہیں متعلق اللہ دا قرآن اعلان کر رہا ہے اللہ دا قرآن اعلان کر رہا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ اکبر یا رسول اللہ اچھاریہ یا غوث اعظم دستگیر اے جدوں کچھ عیسائی انہاں عیسائیاں دا پادری بولیا انہیں آکھیا ایڈا سونا قافلہ جھوٹا نہیں ہو سکدا اس قافلے دی جڑا قیادت فرما رہی ہے اے نبی بھی سچا ہے تے اے دے نال جڑے دائیں بائیں بیٹے نے مگر عورتیں اور اس تو مگر جناب حضرت مولا علی کائنات نے اے بھی سچے نے اینا دا نبی بھی سچا ہے اے بھی سچے نے اینا دا نبی بھی اچھا اچھا کھو اے بھی سچے نے اینا دا نبی بھی سچا ہے تو میں آج ایک دو گل حضرت مخدومہ کائنات دے ولادت دے حوالہ دے نال اور ایک دو گل وصال دے حوالہ دے نال حضرت مخدومہ کائنات دی کرنی ہے اللہ تعالیٰ حق بیانی دی اور اس تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے حضرات گرامی اے او آلے حضور آندے نے کہ جن نے میری آل نل محبت کی تھی گویا کہ انہیں میں محمد نل محبت کی تھی جن نے میری آل نل بغض رکھیا انہیں میرے نل بھی بغض رکھیا انہیں اللہ نل بھی بغض رکھیا اس آل نل جنہیں بغض رکھیا اے پتہ کیڑی حال ہے جنہ دے متعلق اللہ دا قرآن اعلان کر رہے ہیں رب عالم نے فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى اللہ اکبر کبیرہ او دنیا والیوں بابڑیاں والا دی سرزمین دے وسن آلیو جمعہ دے اجتماع دے اندر تشریف لے آن آلیو سنو ذرا میرے مصطفیٰ کریم نے فرمایا یو آلے جدے متعلق حضور نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ اے او حسن تے حسین نے جنہاں نو حضور نے فرمایا اے جنتی نوجوانہ دے سردار نے جنتی نوجوانہ دے سردار نے اللہ اکبر حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن مسجد نبوی چ بیٹھے تے قرآن دی ایک آیت دا نزول ہویا وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا کان علی ربی کا حتمم مقدیہ حضور نے قرآن دی آیت سنی میرے نبی دیاں اکھاں وچ اتھرو نکل آئے حضور رون لگ پے حضور دے صحابہ دیاں چیخاں مچ گئیاں حضور صبح تو لے کے شام تک زارو قطار پہ روندے نے صحابہ اندے نے حضور انج پہ روندے نے جی میں سامن دے مین دیاں
کڑیاں ڈگ دیاں نے جی میں سامن دے می دیاں کڑیاں ڈگ دیاں نے صحابہ آندے نے حضور صبح تو لے کے شام تک زارو قطار پہ روندے نے وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا ادا ترجمہ سماعت کرو رب عالم نے فرمایا سونیا تواڈے وچوں تواڈی امت دے وچوں بلکہ امت تو علاوہ بلکہ ہر بندے واسطے ایک قرآن دی آیت نزول ہویا ہے رب عالم نے فرمایا اوہ لوگوں ہر بندہ دوزخ دے کولو گزرے گا حضور نے اے آیت سنی میرے نبی دیاں اکھاں میں چتھرو نکل آئے حضور رون لگ پے حضور دے صحابہ دیاں چیخاں نکل گئیاں صحابہ آندے نے حضور نہ روو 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 اج جنہ روو تو آمینہ دا لال آئے تے مسجد نبوی چ بیٹھے اونا راواں تو قربان ہو جائے حضور رون دی وجہ کی ہے میرے مصطفیٰ کریم نے فرمایا صحابہ رب عالم نے فرمایا کہ ہر بندہ جڑا ہے او دوزخ دے کولو گزرے گا حضور زارو قطار پہ روندے نے صحابہ آندے نے اسی نبی کریم دے قریب ہوئے لجپالا نہ روو حضور نہ روو جناب عمر فاروق عثمان غنی حیدر قرار مولا ابو بکر نے آکھی ہے مولا علی نے آکھی ہے دیگر صحابہ نے آکھی ہے حضور نہ روو میرے نبی زارو قطار پہ روندے نے میرے نبی روئی جا رہے نے مزمل دی چادر اوڑی ہوئی ہے میرے نبی صحابہ دی گل دا جواب نہیں دیندے صحابہ پریشان ہو گئے کسے جناب سیدنا صدیق اکبر نو آکھیا یا صدیق جاؤ نبی دی بیٹی حضرت فاطمہ نو بلا کے لے آؤ حضور اپنی بیٹی دی گل نہیں موڑن گے جناب سیدنا سلمان فارسی نو آکھیا اے سلمان تینو نبی نے آکھیا ہے سلمان من اہل بیت سلمان میری اہل بیت وچوں ہے واہ سلمان تیریاں مقدراں تو صدقے جاواں تیریاں نصیباں تو صدقے جاواں جنوں نبی نے فرمایا میرا سلمان جڑا ہے میری اہل بیت وچوں ہے سلمان من اہل بیت میرا سلمان جڑا ہے میری اہل بیت وچوں ہے اللہ اکبر کبیرہ میرے نبی کریم دے غلامہ نے آکھی ہے یا سیدی یا رسول اللہ حضور نہ روو لیکن حضور زارو قطار پہ روندے نے حضور نے مزمل دی چادر اوڑی ہوئی ہے میرے نبی کریم دے غلامہ نے حضرت سلمان فارسی نو آکھیا جا سلمان نبی دی بیٹی نو بلا کے لیا حضرت سلمان فارسی گئے نے جا کے حضرت مخدومہ کائنات دا دروازہ کھٹکھٹایا اندروں کنیزہ پاک دی آواز آئی ہے کون ہے میں علی دے پتران دا نوکران اچھا کہہ دیو سبحان اللہ زور لا کے کہہ دیو سبحان اللہ میں علی دے پتران دا نوکران اے سلمان تو کتھے تیرے نبی دی آل کتھے میں کو جی میرا دل پر سونا تے کی کڑی اس نو باواں نام سونی نام سونی نا گن پلے تے کس طرح یار مناواں ویڑے میرے وردانا ہی لکھ وسیلے پاواں یا ربا اے خو فکر دلے وچ کتے روندی
نہ مر جاواں حضرت سلمان فارسی آندے نے میں کتے نبی دی آل کتے اے سلمان تیرے مقدرہ تو صدقے جاواں تینوں نبی نے آکھیا ہے سلمان تو میری اہل بیت وچوں ہے سلمان تو میری اہل بیت وچوں ہے واہ سلمان کتے مقدرہ والے کڈیاں شاناں والے تینوں نبی نے اپنی اہل بیت وچوں آکھیا ہے او اہل بیت جنہ دے متعلق قرآن آندا ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اے نبی دے گھر والے ہو اساں تانوں ہر نجس تو ہر رجس تو پاک کر دیتا ہے تواڈے کولوں پلیتی نو دور کر دیتا ہے واہ سلمان تیریاں مقدراں تو صدقے جاواں تیریاں مقدراں تو واری جاواں سلمان فارسیاں دے ہون گے میں کتے نبی دی آل کتے اچھا کہہ دیو سبحان اللہ سینہ تان کے اچھا کو سبحان اللہ حضرت سلمان فارسی آندے نے میں دروازہ کھڑکڑایا زہرا پاک دی آواز آئی کون ہے بلکہ کنیزہ دی آواز آئی تے میں آکھی ہے میں سلمان کدھر آئے ہیں اج نبی کریم صبح تو لے کے شام تک زارو قطار پہ روندے نے میں پیغام لے کے آیا ہوں نبی چپ نہیں پہ کر دے صحابہ نبی نو چپ کے پہ کران دے نے لیکن نبی زارو قطار پہ روندے نے زہرا تسی آ جاؤ ہو سکتا ہے تواڈی گل من کے حضور خاموش ہو جان حضرت زہرا پاک آندیاں نے میں چادر دی بکل ماری پردے دے اندر میں اپنے گھر چوں باہر آئی حضرت مخدومہ کائنات چلدیاں جا رہیاں نے چلدیاں جا رہیاں نے میرے نبی دی بارگاہ چا گئیاں نے میرے نبی دی بارگاہ چ بہ گئیاں نے آندیاں نے بابا نہ روو بابا ویکھو نا تواڈی فاطمہ آئی جے تواڈی زہرا آئی جے اے بابا جس زہرا دی تے تسی کھڑے ہو جاندے ہو اج جو زہرا آئی جے بابا تواڈی زہرا آئی جے حضرت زہرا دیاں اکھاں میں چتھرو نکل آئے رون لگ پئیاں نے میرے نبی کریم زارو قطار پہ روندے نے جبریل اللہ دی بارگاہ چلے گئے اے مولا تیرے نبی دی بیٹی زارو قطار پہ روندی ہے رب عالم نے فرمایا جا جبریل میرے نبی نو کہہ دے سونیا حامیم دیاں کنڈلاں والیا واللیل دیاں زلفاں والیا یاسین دے دندان والیا مدینے والیا مکے والیا علم نشرہ دے سینے والیا مازاق دیاں نینا والیا ید اللہ دے گورے گورے خطا والیا سونیا زہرانو آکھو نہ رووے نہ رووے میرے نبی کریم رؤوف الرحیم نو جبریل امین نے آکھی ہے سونیا اللہ فرما رہی ہے جبریل نو آکھو اللہ فرما رہی ہے سونے نو آکھو سونیا تسی نہ روو تواڈے رون دی وجہ تو زہرا پاک بھی پیاں روندیاں نے مخدومہ کائنات بھی پیاں روندیاں نے سونیا لب کھولو زہرا نو آکھو جنہیں زہرا قیامت والے دن آکھے گی رب انجی کر دے گا جنہیں زہرا آکھے گی رب انج کر دے گا او دنیا والیوں او آل جس آل تے نماز دے اندر اسی درود نہ پڑھئے ساڑی نماز توڑی نہیں چڑھ دی اے آل جڑی آل میرے نبی نے فرمایا لوگوں
ایک قرآن چھڑ کے جا رہے ہیں، دوسری اپنی اہل بیت چھڑ کے جا رہے ہیں، ایک قرآن چھڑ کے جا رہے ہیں، دوسری اپنی اہل بیت۔ اے او زہرا ہے اما خدیجۃ الکبریٰ آندیاں نے جدو زہرا پاک دا نور میرے بدن وچ آیا، پہلے مہینے تو لے کے 9ویں مہینے تک مینوں خوشبوواں دے کھلے ہوندے رہے نے۔ حضرت عبد الرحمن صفوری لکھ دے نے اپنی کتاب دے اندر لکھ دے نے حضرت سیدہ خدیجۃ الکبریٰ میری تواڈی امی جان ام المومنین آندیاں نے، مومنہ دی ماں آندیاں نے، پہلے مہینے تو لے کے پہلے دن تو لے کے پہلے مہینے تک، دوسرے مہینے تک، تیسرے مہینے تک، چوتھے مہینے تک، پنجویں مہینے تک، 6ویں مہینے تک، 7ویں مہینے تک، 8ویں مہینے تک، 9ویں مہینے تک، پہلے مہینے تو لے کے 9ویں مہینے تک منو خوشبوواں دے کھلے ہوندے رہنے۔ اچھا کہہ دیو سبحان اللہ۔ حضرت اما خدیجۃ الکبریٰ آندیاں نے منو جنت دیاں خوشبوواں آندیاں نے جدو زہرا پاک دی ولادت دا وقت قریب ہویا، اللہ اکبر کبیرہ، حضرت زہرا پاک دی ولادت دا وقت قریب ہویا، خرج منی نور، زہرا پاک دا نور بدن وچ خارج ہویا۔ حضرت خدیجۃ الکبریٰ آندیاں نے میں نبی دی بارگاہ دے اندر پیغام بھیجیا، سونا اللہ نے تانوں بیٹی عطا فرمائی ہے۔ مکے دا رواج سی جس گھر دے اندر بیٹی پیدا ہوندی سی اس گھر دے اندر صفے مدم بیچ جاندا سی، اس گھر نو منو سمجھیا جاندا سی، لیکن وا صدقے جاواں آمینہ دے لال تو عبداللہ دے لال تو میرے نبی آئے نے، میرے نبی کریم نے فرمایا لوگو بیٹیاں اللہ دیاں رحمتاں ہوندیاں جے، بیٹیاں اللہ دیاں رحمتاں ہوندیاں جے۔ اج بیٹیاں نو بری نگاہ نال ویکھیا جاندا ہے، اج گھر وچ بیٹی پیدا ہو جائے، دور حاضر دی گل پیا کرنا، دور حاضر دے اندر بھی بیٹی پیدا ہو جائے اس گھر دے اندر صفے ماتم وچھیندا ہے۔ او لوگو میرے نبی دی بیٹی آ جاندی ہے، میرے نبی بیٹی دے استقبال واسطے کھڑے ہو جاندے نے، میرے نبی اپنی بیٹی دے سر تے بوسہ دیندے نے، میرے نبی آندے نے او لوگو مینوں اپنی زہرا دے سر چوں جنت دیاں خوشبوواں ہوندیاں نے، اپنی زہرا دے سر چوں جنت دیاں خوشبوواں ہوندیاں نے۔ میرے نبی دی بارگاہ دے اندر پیغام لے کے حضرت ام ایمن آئیاں، او ام ایمن جڑیاں میرے نبی دی بھی دائیاں نے، ام ایمن آ کے آندیاں نے سونیاں تانوں اللہ نے بیٹی عطا فرمائی ہے۔ بلکہ ایک روایت اندر میں پڑھیا ہے حضرت ام ایمن خبر لے کے پہ آندیاں نے، حضرت ام سلیمہ ملیاں نے، رستے دے اندر ام سلیمہ نے آکیا نہیں ام ایمن کتے جا رہی ہیں؟ ام ایمن آندیاں نے میں نبی دی بارگاہ پیغام لے کے جا رہی ہاں، اللہ نے پتر عطا فرمایا ہے، اللہ نے بیٹا عطا فرمایا ہے۔ سلیمہ بی بی آندیاں نہیں آمنہ نہ جاویں، جڑا بیٹیاں دی خبر لے کے جاندا ہے مکے والے او دے تے ظلم کر دینے، او دے تے تشدد کر دینے، نہ جاویں۔ حضرت ام ایمن آندیاں نے نی سلیمہ اے تے نبی دی چوتھی صاحبزادی ہے، جدو پہلی بیٹی دی ولادت ہوئی میں ادو بھی ڈر دی خبر لے کے گئی، جدو میں جا کے خبر سنائی میرے نبی مسکران لگ پے، میرے نبی مسکران لگ پے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ام ایمن آندیاں نے میں خبر لے کے گئی ہاں، میرے نبی کریم نے مسکرا کے فرمایا نہیں ام ایمن پھر ساڈے ویڑے اللہ نے رحمت عطا فرمائی ہے، ساڈے ویڑے اللہ نے رحمت عطا فرمائی ہے۔ ساڈے ویڑے وچ بچی پیدا ہو جائے نا اسی اونوں بری نگاہ نال تعصب دی نظر نہ ویکھاں گے، لیکن واہ صدقے جہاں آمینہ دے لال تو اللہ نے پہلی بھی بیٹی عطا فرمائی، دوسری بھی بیٹی عطا فرمائی، تیسری بھی بیٹی عطا فرمائی، تو چوتھی بھی صاحبزادی عطا فرمائی، چوتھی بھی بیٹی عطا فرمائی۔ میرے نبی چل دے خرامہ چل دے آ رہے نے، میرے نبی اپنے گھر دے اندر آئے نے، حضرت اما خدیجۃ الکبریٰ دے چہرے تے پریشانی دے آزار، میرے نبی کریم اور
قریب آئے میرے نبی نے فرمایا نہیں خطے جا پریشان کیوں ہوئے سونے اللہ نے چوتھی بیٹی عطا فرمائی ہے اللہ نے چوتھی بیٹی عطا فرمائی ہے میرے نبی نے فرمایا زہرا پریشان نہ ہو اللہ دی ساڈے ویڑے رحمت آئی ساڈے ویڑے رحمت آئی ہے مسلمانوں میرا نبی کریم رؤوف الرحیم اپنی بیٹی نے اٹھا کے نبی نے سینے لا لیا سینے لا کے میرے نبی نے بچی دی پیشانی دے بوسا دیتا حضور اپنی بیٹی نو پہ چوم دینے مسلمانوں میرے نبی اپنی بیٹی نال پیار پہ کر دینے ویلا گزردا گیا مسلمانوں اے میرے نبی دی ہو بیٹی ہے جدے متعلق حضور نے فرمایا فاطمہ بضعۃ منی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے اچھا کہہ دیو سبحان اللہ سینہ تان کے اچھا کو سبحان اللہ نا زہرا پاک دا نا سن کے اچھا کو سبحان اللہ عظمت آل نبی بھول نہ جانا لوگوں ایک دفعہ شعر پڑھو کے گلنو لے کے جاواں عظمت ہاتھ کڑا کر کے استقبال کراؤ اسی تارے زہرا دے غلام اسی مولا حسن دے غلام مولا حسین دے غلام عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا بھائی مدثر صاحب اللہ توانو سلامت رکھے وجدان مووی والے اللہ توانو سلامت رکھے انہاں پوری دنیا دے اندر سوشل میڈیا دے ذریعے اے ویڈیو چلانی ہوندی ہے تاکہ پوری دنیا دے اندر پتہ لگنا چاہیے بابڑیاں والا دی سرزمین تے بہ کے جامعہ مسجد علی المرتضیٰ دے اندر بہ کے اے نبی دے غلام نبی دی بیٹی دا ذکر پہ کر دینے اے پتہ کڑی حال ہے میرے نبی کریم دے غلام سیدنا صدیقی اکبر آندے نے یا علی تسی میرے بھی مولایو کائنات دے بھی مولایو اللہ اکبر اللہ اکبر چاریہ یا غوثی اعظم دستہ آخری گل سنو چونکہ ٹائم بھی پورا ہو گیا ہے کون فاطمہ حضرت غازی عباس علمدار آندے نے میں ساری زندگی میں بھی علی دا پتر ہاں میں بھی خون علی ہاں پر ساری زندگی میں علی دے دوسرے پتر جڑے نے نا مولا حسن حسین میرے ویر نے میں ساری زندگی انہاں دا غلام تے نوکر بن کے رہا ساری زندگی انہاں دا غلام تے نوکر بن کے رہا اللہ اکبر مسلمانوں حضور دی ولادت لے کے حضور دے وصال تک صحابان دے نے اساں رخ مصطفیٰ ویکھنا سانو کئی دن دی بھوک ہونی تے جدو رخ مصطفیٰ ویکھنا بھکھاں دور ہو جانی بھکھاں دور ہو جانی علماء لکھ دینے کہ جدو حضور دا وصال ہویا نا اے درخت بھی حضور دی جدائی وچ روندے سن اور ایک غلام وہ اپنے زمین دی کھیتی باڑی پہ کر دے سن او دے پتر نے آ کے نا انہوں خبر سنائی بابا حضور دا وصال ہو گیا ہے حضور دنیا تو پردہ کر گئے نے او غلام نے آسمانہ والا اکھاں کر لیاں آندہ مولا انہاں اکھاں نو ضائع کر دے میں نہیں چاہندہ محمد تو بعد کسی اور دے اکھاں جان اینا عشق سی اے تو غلامہ دا عشق سی اوہ نبی دی جڑی اونٹنی سی نا اونٹنی او بھی حضور دا جدائی دا صدمہ برداشت نہ کر سکی انہیں بھی کنویں جو چھلانگ لگائی تو مر گئی جس گدے تے حضور سواری فرماندے سن او گدہ بھی حضور دی
وصال دا صدمہ برداشت نہ کر سکیا، مدینے دیاں دیواراں نوں ٹکڑا مار مار کے وہ بھی مر گیا، شہید ہو گیا۔ مسلمانوں توجہ چاہنا، حضور دا جدو وصال ہویا نا، حضرت زہرا پاک دنے بھی رونا راتی بھی رونا، حضرت زہرا پاک نے دنے رونا راتی رونا، مدینے دیاں عورتاں آندیاں نے زہرا نہ رویا کرو، زہرا دنے رو لیا کرو، رات نہ رویا کرو، یا راتی رو لیا کرو دنے نہ رویا کرو۔ زہرا پاک آندیاں نے میں کی دساں، نبی دے وصال تو بعد مینوں ایک دن بھی چین نہیں ملیا۔ مسلمانوں، نبی دی بیٹی 6 مہینے حضور دے وصال تو بعد رہی ہے، حضور دے وصال تو بعد دنے بھی رونا راتی بھی رونا، لوکاں آکھنا حضرت مولا علی نو کہ جناب فاطمہ نو آکھو نہ رویا کرن، جناب مولا علی آندے نے زہرا نہ رویا کرو، زہرا نہ رویا کرو۔ زہرا آندیاں نے میں علی کیویں نہ روواں، مینوں بابا دی بھی یاد ستاندی ہے، میری ماں بھی کوئی نہیں، میرا باپ بھی کوئی نہیں۔ علی جنہ دے ماں پہ ہون دیاں ماں پیاں دے گھراں چ ٹر جاندیاں نے، جنہ دے ویر ہون بہناں ویراں دے ویڑیاں چ ٹر جاندیاں نے۔ علی میرا ویر بھی کوئی نہیں، میری ماں بھی کوئی نہیں، میرا باپ بھی کوئی نہیں۔ اوے لوگوں، بہناں تے پھر بہناں ہی ہوندیاں نے، بہناں اللہ دیاں رحمتاں ہوندیاں جے۔ میاں صاحب نے بڑے کمال دی ترجمانی کر گیا ہے، اے دیاں لئی پردیس وے بابل تے پتراں لئی جاگیراں، اے دکھ سکھ سہنا منہ کچھ نہ کہنا، آئیو دیاں دیاں تقدیراں۔ مولا علی پاک فرماندے نے میں گھر وچ آیا، میں نے کیا زہرا پاک کم کاج پیاں کر دیاں نے، زہرا پاک کم کاج وچ مشغول نے۔ میں کیا زہرا انج لگ دے جی میں تیری اج طبیعت ٹھیک ہو گئی ہے، زہرا طبیعت کوئی خوشحالی نظر پئی آندی ہے۔ زہرا آندیاں نے علی میرے قریب آ جا، علی پاک قریب آئے، فرمایا زہرا اج تیری طبیعت ٹھیک پئی نظر آندی ہے۔ زہرا پاک آندیاں نے اے پیاری علی اے جڑی رات گزری ہے روندیاں روندیاں گزری ہے، نبی پاک میری خواب دے اندر آئے نے، میں کیا بابا تسی ٹر گئے ہو، بابا میرا ویر بھی کوئی نہیں، میری ماں بھی کوئی نہیں، میرا باپ بھی کوئی نہیں، بابا جنہ دے ماں پہ ٹر جان دیاں ویراں دے ویڑیاں جو ٹر جاندیاں نے، اور جنہ دے ماں پہ ٹر جان دیاں ویراں دے گھراں چ چلیاں جاندیاں نے، بابا میرا ویر بھی کوئی نہیں، بابا مینوں بھی نال لے جاؤ یا میرے کول آ جاؤ۔ میرے نبی کریم نے زہرا نو سینے لا لیا، فرمایا زہرا اج تیاری کر لئی، میں نبیاں دی جماعت دے نال زہرا تینوں لین واسطے آواں گا۔ حضرت زہرا پاک آندیاں نے یا علی مینوں نبی کریم میرے بابا جان نے آکھی ہے اج تیاری کر لے، اج تیاری کر لے۔ زہرا پاک نے چکی چلائی، آٹا پیسیا، آٹا پیس کے کھانا تیار کیتا ہے، مولا حسن حسین نو نہلایا ہے، مولا حسن دے کپڑے دھوتے نے، مولا حسین دے کپڑے دھوتے نے۔ مسلمانوں، زہرا پاک نے اپنے گھر دے سین میں جھاڑو دے دیتا ہے، صفائی بھی کر دیتی ہے، جدو صفائی کر لئی ہے مولا حسن نہلا کے کپڑے پہنا کے مولا حسن
حسن دے سر وچ کنگا پئیاں کردیاں نے کدے حسن حسین دا سر چمدیاں نے کدے گردناں چمدیاں نے آندیاں نے علی میرے حسین نے کربلا وچ امتحان دینا میرے حسین نے قیامت والے دن اللہ دی بارگاہ وچ پیش ہونا مسلمانوں زہرا پاک آندیاں نے علی حسن و حسین آکھو جاؤ نانے دے مزار دے چلے جاؤ مولا حسن حسین نانے دے مزار دے چلے گئے نے اللہ اکبر کبیرہ مسلمانوں جامعہ مسجد علی المرتضی بابڑیاں والا دی سرزمین دے بہ کے تقریر سننا لیو واز سننا لیو جناب مولا علی آندے نے زہرا اجے تے حضور دی جدائی دا غم برداشت نہیں کر سکے زہرا اجے حضور دی جدائی دا چند دن چند مہینے گزرے نے زہرا انج دیاں گلاں نہ کرو زہرا آندیاں نے علی حسن و حسین آکھو نانے دے مزار دے چلے جان مولا حسن حسین نانے دے مزار دے چلے گئے نے مسلمانوں زہرا پاک آندیاں نے اے پیارے علی میریاں 4 وصیتاں نے میں 4 وصیتاں کر چلیاں اے علی میریاں وصیتاں تے عمل کرے آ جائے مولا علی آندے نے 10 زہرا کیڑی وصیت ہے زہرا پاک نے اپنا سر مبارک علی دی گود وچ رکھی ہے گود وچ سر کے آکے آندیاں نے اے پیارے علی پہلی میری خواہش پہلی وصیت ہے علی مینو نبی دی بیٹی سمجھ کے اپنی بیوی نہ سمجھنا مولا حسن حسین دی ماں نہ سمجھ کے مینو نبی دی بیٹی سمجھ کے معاف کر دیا جائے کدے بھی تواڈی زندگی چ کوئی غلطی کوئی تقصیر ہوئی ہوے مولا علی رون لگ پے فرمایا زہرا انج دیاں گلاں نہیں کری دیاں زہرا تیرے نال بڑی سونی زندگی گزری ہے مسلمانوں زہرا پاک آندیاں نے علی دوسری میری وصیت ہے علی جدوں میں ٹر جاواں میرے بچیاں دا خیال رکھیا جائے میرے بچیاں نو کدے وی روڑ نہ دیا جائے میرے بچیاں دا خیال رکھیا جائے مسلمانوں ماما تے فرماواں ہوندیاں نے وال صدقے جاواں زہرا پاک دو زہرا پاک آندیاں نے پال کے تینوں اپنے پتر دے چلیاں اللہ اکبر میاں صاحب رحمت الرحمان نے بڑے کمال دی ترجمانی کر گیا کیا ہے میاں صاحب نے کیا خوب آکیا ہے باپ مرے سر ننگا ہو دے تے ماں مرے کر ویلا تر جاندے جدویر محمد تے اجڑ جاندہ جے میلا زہرا پاک حضرت مولا علی پاک دی بارگاہ جاندیاں نے پیارے علی پہلی وصیت جے زہرا کل زندگی چ تواڈے نال رہندیاں کوئی غلطی ہو گئی ہوے تے زہرا نو معاف کر دیا جے زہرا نو معاف کر دیا جائے علی میری دوسری وصیت ہے جدوں میں ٹر جاواں میرے بچیاں دا خیال رکھیا جائے اے علی جدوں میں ٹر جاواں میرے بچیاں دا خیال رکھیا جائے نالیاں دیاں نے علی میری تیسری وصیت ہے اے پیاری علی میرا جنازہ رات نو اٹھایا جائے کسے دی نظر زہرا پاک دی اتے نہ پوے میرے پردے دا خیال رکھیا جائے علی میری چوتھی وصیت ہے علی رشتے دے اندر میں تواڈی زوجہ تے بیویاں علی میں جدو ٹر جاواں کدی کدی میری قبر تے آ جایا جے قبر تے آ کے میری قبر تے
دعا کریا جے میری قبر تھی آ کے علی کدی کدی زیارت کریا جے مسلمانوں علی پاک دیا اکھاں وچ اتھرو نکل آئے اللہ اکبر کبیرہ حضرت زہرا پاک آندیاں نے ایمن آندیاں نے پانی دیو جناب مخدوم کائنات نے غسل کر لیا غسل کر کے مسلمانوں حضرت مخدوم کائنات نے تیاری کر لی ہے تیاری کر کے اندر بہ گئیاں نے مولا حسن حسین جا رہے نے رستے دے اندر دو شکلاں خوبصورت نظر آئیاں فرمایا حسن حسین اوے شہزادیو جا ٹر جا تواڈی ماں دا جان دا ویلا آ گیا جے اوے شہزادیو تساں تھوڑی دیر تو بعد مسکین ہو جانے تواڈی ماں نے ٹر جانا اور جدوں ماواں ٹر جان اولاداں دیواراں نال لگ کے روندیاں جے اور جدوں باپ بھی چھڑ جان اولاداں دیواراں نال لگ کے روندیاں نے تائیوں تے میاں صاحب نے آکھیا پاٹی لیڑ پرانی وانگو تے ٹنگ گئے وچ ککراں اور ٹر گیا مینوں کلیاں چھڈ کے تے میں کنڈیاں دے وچ رل گئی مولا حسن حسین آئے دروازہ کھٹکھٹایا زہرا پاک آواز سنی فرمایا علی حسن حسین آیا جے انہوں نے دوبارہ نانے در روزے تے بھیج دیو مولا حسن حسین آئے آندے نے بابا سانو دو سونیاں شکلاں والے نظر آئے نے انہاں کہا جاؤ اپنی ماں نو مل لاؤ تواڈی ماں نے ٹر جانا جے مولا حسن حسین آندے نے بابا ساڈی ماں نے ٹر جانا ساڈی ماں نے ٹر جانے مولا علی آندے نے تانوں کنے آکھیا تواڈی ماں نے ٹر جانا مولا حسن حسین آندے نے اے بابا سانوں سونیاں شکلاں والے نظر آئے نے اساں پوچھیا تسی کون ہو ایک نے آکھیا میں ابراہیم دوجے نے آکھیا میں اسماعیل حضرت زہرا پاک پترہ نو سینے لایا مسلمانوں حضرت زہرا پاک دی روح پرواز کر گئی خالق حقیقی نہ جا ملیاں اج بھی دور حاضر دے اندر کچھ لوگ حضرت مخدومہ کائنات دے متعلق گلاں کر دینے اور چلیو ساڈی نجاتی اس گھرانے نے کروانی اس گھرانے دی مور لگنی ہے تو جنت جانا ہے میں آخر تے تانوں اے میسج دیاں گا کہ حضور دی آل نال انج محبت کرو جی میں محبت کرن دا قرآن نے دسیا ہے خدا دی قسمیں دنیا تے بھی کامیاب ہو جاؤ گے وچ قبر تے بھی کامیاب ہو جاؤ گے اللہ تعالیٰ میری تواڈی سب دی حاضری قبول فرمائے وما علینا الا البلاغ المبین